الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ. اے کتاب قرآن مجید، اس دی صداقت دے وچ کوئی شک نہیں. ھدی للمتقین، ہدایت دا سبب ہے ڈرنے والیاں دے واسطے. الذین یؤمنون بالغیب، وہ لوگ جو بن دیکھے ایمان لانے والے. وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اور نماز قائم کرنے والے. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اور جو اساں مال عطا فرمایا انہوں اللہ دی راہ دے وچ خرچ کرنے والے. صدق اللہ العظیم. حضرات و حاضرین، اللہ رب رحمان دی حمد و ثنا دے بعد آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین. میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان. سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین. برادران اسلام، خواتین و حضرات، رب العالمین نے اے دنیا کائنات دا جو نظام مرتب فرمایا، اور کم و بیش اپنی 18,000 مخلوقات دے وچوں انسان نو سب تو افضل، اجمل، اکمل، انسب، اکرم، فضائل و مراتب دا متحمل اور اشرف المخلوقات بنائے. انسان دا مقام بڑا ہے، ہر چیز
مالک کائنات اور خالق ارض و سما نے کن کہہ کے فیکون فرما دیتی، لیکن جدوں انسان دی واری آئی تو رب کریم فرماندے نے لما خلقت بیدی، میں کن کہہ کے نہیں انسان نو رب العالمین اپنے ہتھاں دے نال بنایا، کتے لقد خلقنا الانسان فی احسن تقویم دے اعزاز تو انسان نو نوازے ہے، لیکن اے بات قابل غور ہے کہ انسان دی افضلیت اور اس دا اکرام اتنی دیر ہے جب تک اے اللہ احکم الحاکمین دے حکمہ دا پابند رہے، اور جیڑا مالک دی اطاعت اور فرما برداری تو بیزار ہو کے بندگی تو آری زندگی بسر کرنی شروع کرے، رب کریم فرماندے نے اولئک کل انعام بل ہم اضل، پھر انسان تو جانوراں ورگائیں یا جانوراں تو بھی ابتر ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، پیدا کیوں فرمایا ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اعوذ باللہ من الشیطان الرجیم وما خلقت الجن والانس وما خلقت الجن والانس الا لیعبدون، اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سونےو اپنی زبان تو انسان او دے تخلیقی مقاصد تو آگاہ فرما دیو، انیاں جو عظمتاں دیتیاں نے کادے واسے؟ اللہ فرماندے نے وما خلقت الجن والانس الا لیعبدون، انسان میں تینوں بنایا تے اپنی عبادت دے واسطے، میں تینوں بنایا تے اپنی ریاضت تے بندگی دے واسطے، ہر چیز جو تیرے لئی بنا دیتی تے تینوں بنایا تے میں رب العالمین نے اپنی عبادت دے واسطے بنایا۔ ان عبادت دیاں مختلف قسماں نے، لیکن سارے تو اللہ دا قرب حاصل کرنے والا جو طریقہ عبادت اور ذریعہ ریاضت ہے وہ ہے نماز، جیڑی دن اور رات دے وچ میرے اللہ نے میرے تواڈے تے 5 مرتبہ فرض فرما دیتی ہے۔ او کوئی عورت ہوئے یا مرد ہوئے، او عاقل بالغ ہر انسان تے اللہ رب العالمین نے دن اور رات دے وچ 5 نمازاں فرض فرمائیاں نے، اور نماز نو میراج مومن اس واسطے کیا جاندہ ہے کہ اس نماز دی وجہ تو جتھے انسان بے حیائیاں برائیاں گناہ اور حکم و دولیاں تو بچ جاندہ ہے، اتھے اسے نماز دی وجہ تو انسان نو اللہ دا قرب نصیب ہوندہ ہے تے فضل تے کرم دیاں راواں آسان ہو جاندیاں نے، رحمتاں دے دروازے کھل جاندے نے۔ ذرا غور کریا کرو نا، روزہ
بھی عبادت ہے، حج بھی عبادت ہے، زکات بھی عبادت ہے، یہ ہر عبادت اللہ نے فرد فرمائی ہے تے زمین تے رہندے آ میرے مصطفیٰ کریم علیہ السلام تے فرمائی۔ لیکن جدوں اس نماز دی واری آئی، میں اج دے خطبہ جمعہ دے وچ انشاءاللہ الرحمن آپ احباب دے پر زور فرمائش تے اس بات دا تذکرہ تواڈے گوش گزار کرنا چاہنا لوگو، اس عبادت دے تقرب اللہ ہونے دے مقام اور مرتبے نو پہچانو، اور اللہ کرے کہ اج دا جمعہ پڑھنے دے بعد اللہ سانو ساریاں نو تے ساڈے گھراں والیاں نو نمازی بنا دے۔ ہر عبادت دا حکم زمین تے اترے ہے، تے جدوں نماز دی واری آئی نا تے جبریل آ گئے۔ اللہ ذوالجلال فرماندے نے سبحان اللہ زی، سبحان اللہ زی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اے نماز دی جدوں واری آئی نا تے جبریل آ گئے۔ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ، پاک ہے اللہ دی ذات اسرا بعبدہ، جن نے سیر کروائی اپنے بندے نو لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، رات دے کچھ حصے دے اندر بیت اللہ شریف تو لے کے مسجد اقصی تک لوگوں جمعے دیاں مبارک گھڑیاں نے میں دعا کرن لگا آمین کہہ دیا جے۔ اللہ تیرا او کر مسجد اقصی جڑا جے اسرائیل تے یہودیاں دے تسلط دا شکار ہے، اللہ اپنے گھر مسجد اقصی نو آزادی نصیب فرما تے اللہ فلسطین دے مسلماناں نو رہائی تے فتح تے نصرت نصیب فرما دے۔ اے مسجد اقصی کوئی عام مسجد نہیں، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے دنیا تے تین مسجداں نے جنہ دی طرف ثواب دی نیت دے نال سفر ہو سکدا ہے، ایک بیت اللہ تے ایک مسجد نبوی پاک ہے تے ایک مسجد اقصی جڑی فلسطین دے اندر موجود ہے۔ اے مسجد اقصی ہووے جتھے رب دے سارے نبی نمازاں پڑھ دے رہے، اے مسجد اقصی ہوئے کہ جتھے آمینہ دلال علیہ السلام نے سارے انبیاء دی امامت کروائی ہے۔ اللہ فرماندے نے لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، پاک ذات اللہ دی جن نے اپنے بندے نو راتوں رات بیت اللہ تو مسجد اقصی تے پہنچایا، اور مسجد اقصی دے بعد اگلا سفر آواز آندی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی علامہ شدید القوی ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه
نزلتن اخرى عند سدرۃ المنتہى عندها جنۃ المأوى اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات ربه الکبریٰ۔ اے میرے محبوب دا معراج والا سفر ہے۔ مولانا فرماندے نے ستے رہن صدیق فاروق ہوری تو عرشاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل سرام اقصانو سجان جا چپ کر کے اقصا دے وچ نشان کئی جو بنائے میں تیرے ویکھن لئی منہ چک چک ویندے نی سارے نبی دو کو رکھتاں پڑا جا چپ کر کے میرے پیغمبر علیہ السلام معراج دی رات آسمان تے تشریف لے گئے تے رب کریم دے نال ملاقاتاں ہوئیاں تے فاوحا الی عبدہ ما اوحا دے پردے دے وچ کلام ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے میرے محبوب کی لے کے آئے ہو تے آقا فرماندے نے التحیات للہ۔ تشہد دی دعا پڑھ دے ہو نا ورے گزر گیا پڑھ دے ہاں ایدہ ترجمہ ہوندہ ہوئے تے خدا دی قسم دی لذت ہی اپنی ہے۔ التحیات بولو التحیات للہ والصلوات والطیبات میریاں قولی میریاں بدنی میریاں مالی میریاں جسمانی عبادتاں کدے لئی اللہ اکبر۔ ہن میرے مصطفیٰ تحفہ پیش فرما رہے ہیں اللہ جی میں عاجزی لے کے آیا تے اللہ کریم شاکر نے شاکر دا مطلب قدردان ہوندا ہے تے رب کریم قدر فرما کے تحفے دا پرتاواں جواب دیندے نے کی لے جا تحفہ پاک اے نماز جے جڑی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو معراج دی راتی آسمانہ تے بلا کے عطا فرمائی گئی۔ کسے چیز دا میرٹ تے لیول دیکھنا ہوئے دا بار کوڈ پڑھنے ہیں یہ پروڈکٹ کیڑے ملک دی ہے کتھوں امپورٹ ایکسپورٹ ہے آئیے نماز دا بار کوڈ دیکھیے۔ نماز اللہ کریم نے معراج دی راتی آسمان تو امپورٹ فرما کے مصطفیٰ نو عطا فرمائی۔ لے جا تحفہ پاک نماز آندہ ول سکھ جا عجز نیاز آندہ سم سام سنے او گنہاری اے امت بخشا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو عرشاں تے آ جا چپ کر کے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ میں عاجزی تے ان کے ساری دا تحفہ لے کے آیا تے رب کا فرماندے نے میرے محبوب میں بدلے دے وچ 50 نمازاں دا تحفہ عطا فرما دینا 50 نمازاں واپس آئے حضرت موسیٰ کلیم علیہ السلام دے نال ملاقات ہو گئی سونے ہو گیس ہو کی ملے آجے موسیٰ
مینوں 50 نمازاں ملیاں نے۔ موسیٰ علیہ السلام فرمان لگے میری امت تے صرف 2 فرد سن تے وہ 2 بھی پڑھ دے۔ بولو اسی کڑے 5 پوریاں پڑھنے ہیں، بولو او 2 بھی پڑھ دے۔ حضور واپس تشریف لے جاؤ، اللہ کریم دے کولوں تخفیف دا سوال کرو۔ نبی علیہ السلام واپس گئے، 5 نمازاں کم ہو گئیاں، باقی رہ گئیاں۔ یار بولتے چھڑو، پڑھنیاں تے نہیں 45 کنیاں رہ گئیاں۔ موسیٰ علیہ السلام کہنے لگے پھر جاؤ، پھر گئے، نمازاں باقی رہ گئیاں کنیاں؟ ایک چکر اور لا ہی لیندے تے چنگی گل سی۔ سیاپا ہی موقع دا موسیٰ علیہ السلام فرماندے نے سونے او میری منو تے ایک چکر اور لگا لو۔ آقا فرماندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم موسیٰ مینوں تے ہن جاندے بھی شرما آندیاں نے، تے آسمان تو میرے اللہ بھی اعلان فرماندے نے سونے او ہن تخفیف اساں بھی نہیں کرنی، لیکن اتنا وعدہ تے اتنا انعام تہاڈی امت دے واسطے وے، خلوص نیت خشوع و خضوع دے نال 5 پڑھ لینا تہاڈا کم ہے، 50 دا ثواب عطا کرنا اللہ دا کم ہے۔ او نمازاں دا تحفہ ملیا جڑے اپنا لن الف لام میم ذالک الکتاب، ذالک میرے بل تک نہ قرآن پاک دی زیارت کر لو، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اے کتاب ان دے واسطے ہدایت جڑے ایمان بالغیب رکھ دینے، اللہ جینوں ویکھیا نہیں تے اللہ دے ورد وظیفے کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھیا نہیں تے نبی پاک دی ختم نبوت تے ایمان رکھ دینے، جنت دوزخ قیامت قبر ویکھی نہیں یقین رکھ دینے۔ اللہ فرماندے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اے کتاب انہاں دے واسطے موجب ہدایت جڑے نمازاں وی اچھی بولو نمازاں وی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ سانو 5 وقت دا نمازی فرما۔ میرے بھائی میرے برادر میں بیٹھا قرآن پڑھ رہا سا تے قرآن پاک دسدا ہے نماز پڑھنی سارے نبیوں دی عادت ہے۔ اللہ اللہ اللہ، تہاڈی ملاقات نہ کرواواں کچھ نبیوں دے نال، سیدنا ابراہیم علیہ السلام اللہ اپنے خلیل دی قبر تے کروڑا رحمتاں اللہ دے حکم تے بیوی بچے نو بیت اللہ دے قریب چھوڑ کے واپس پلٹے، ہاجرہ پیچھے آئیاں، خلیل دودھ پیندا چھوٹا جہا بچہ گودی دے وچ، میں عورت ذات کلی تے اس ویرانے تے جنگل بیابان دے وچ کیوں چھڑ کے چلے ہو؟ مڑ کے نہیں ویکھیا کتے بیوی بچے دی محبت اللہ جی دے حکم دی تعمیل تے غالب نہ آ جائے۔ اشارے نال کہنے لگے ہاجرہ میں اللہ دے حکم تے چھوڑ کے جا رہے ہاں، تے انہاں بیبیاں دے بھی ایمان کنے عظیم سن۔ ہاجرہ کہن لگیاں جے
اللہ جی دے آسرے تے چھڑ کے چلے ہو تے پھر خلیل ٹر جاؤ. کتنی تسکین وابستہ ہے تیرے نام کے ساتھ. نیند کانٹوں پہ بھی آ جاتی ہے آرام کے ساتھ. اجتے اللہ دا اس میں گرامی آ جائے خلیل ٹر جاؤ. جڑے اللہ دے حکم تے چھوڑ کے جا رہے ہو حاجرہ دا ایمان تے عقیدہ اے وے اللہ کدے بھی سانو ضائع کرنگے. سیدنا خلیل الرحمن علیہ السلام نا ٹر پہ تے جدوں بیوی بچے تو اوجل ہوئے تے ہاتھ چوک کے دعا کر دینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقهم من الثمرات لعلهم يشکرون. دعا دے الفاظ بڑے جامع نے تو انو ترجمہ ہوندہ ہوئے تے تڑپ جاؤ. آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اللہ ویکھنا نصیب فرما دے. اللہ تیرا گھر عظمت والا ہے. اللہ میں تیرے حکم تے بیوی بچہ چھوڑ کے چلا تے ایک دعا کر دینے ربنا لیقیموا الصلاۃ. اللہ میری اولاد نو نمازی بنا دی. مرکز عثمان والے ہوتے پوری دنیا تے میں فقیر نو ویکھنے سننے والوں میں اللہ دا واسطہ دے کے ایک سوال کرن لگا. اپنے بچے نو اسکول دا بھی پوچھنا ہے کاروبار دا بھی پوچھنا ہے اپنے بچے نو کپڑا ٹاکی دا بھی پوچھنا ہے کدے اپنے بچیاں دے کولوں نماز دا حساب بھی پوچھیا کر کل قیامت نو جواب دے نہیں. میرے خلیل دعا فرما رہے ربنا لیقیموا الصلاۃ. اللہ ایڈا عظیم عمل تیری رضا دے واسطے کر کے جا رہے ہیں تے بدلے دے وچ تیرا خلیل اپنی جھولی اٹھا کے اکے تے فریاد کر دے اللہ میری اولاد نو نمازی بنا دے. اے دعا کریا کرو پروانیو دعا کریا کرو ربنا لیقیموا الصلاۃ. اللہ میری اولاد نو نمازی بنا دے تے اللہ ویکھی میں اپنے بیوی بچے نو جنگل بیابان دے وچ چھوڑ کے جا رہا. اے عرشاں والے ربا فاجعل افئدة من الناس تہوی الیہم. اللہ کائنات دے لوگاں دے دل بیت اللہ ول پھیر دے. اج ویرانا ہے اللہ میری اولاد نو بھی نمازی بنا دے تے لوگاں دے دل بھی بولو اور جی کرتا جے کہ نہیں ویزے لے کے شاہ جی ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی آؤں دے چار چوفیرے دے او واوا نشینی صبح سویرے دے ساڑی پھر فلیٹ اڑا مولا. آمین کہہ دے ہو کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا. میرے اللہ نے خلیل دی اے دعا بھی پوری فرما.
اج جا کے ویکھو 24 گھنٹیاں چ 1 سیکنڈ ایسا نہیں ہوندا جدو بیت اللہ شریف چ عبادت نہیں ہوندی. سبحان اللہ سبحان. دس ریاساں کہ نماز پڑھنی رب دے نبیوں دی سنت ہے. اے ابراہیم علیہ السلام جس پتر نو چھوڑ کے گئے نا، ایک ویلا آیا اے پتر جوان ہو گیا تے نبی دا پتر بھی رب دا نبی ہو گیا. سورہ مریم 16واں پارہ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ يَأْمُرُ قرآن وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. اللہ فرماندے نے اسماعیل جوان ہو گئے، ساڈے نبی تے رسول بن گئے. وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ. اسماعیل اپنے گھر والیاں نماز دا حکم کر دے سن. نمازی بن جاؤ رب دے نبیاں دی سنت جے. نہیں سمجھے؟ ایک اور نبی دا تعارف. شعیب علیہ السلام مدین والیاں دی طرف آئے تے قوم والے آندے نے قالوا یا شعیب اصلاتک تأمرک ان نترک ما یعبد آباءنا. شعیب تیری نماز تینوں یہی سکھاندی ہے کہ ساڈے معبوداں دی نفی کر دے. پتہ لگا شعیب علیہ السلام بھی نماز بولو اللہ. موسیٰ کلیم علیہ السلام پہلی وحی جڑی آئی ہے وطن دی طرف واپس جا رہے نے تے راہ دے وچ اگ دی ضرورت ہے. ایک جگہ تے ویکھے اب بکائے روشنی نظر آ رہی ہے. موسیٰ علیہ السلام اپنے گھر دیاں نوں اتھے بٹھا کے روشنی دے قریب جاندے نے. ذہن دے وچ اے سی کہ ایتھے اللہ روشن ہے، کوئی فیملی، کوئی قبیلہ، کوئی لوگ آباد ہون گے. جدو موسیٰ علیہ السلام اتھے پہنچے نا، ہائے کوئی اگ دا پورا لین ٹریا تم پیغمبری کر عطا دینا ہے. اللہ فرماندے نے فَخْلَعْنَا عَلَيْكَ. موسیٰ سونے اپنی جتیاں پیچھے اتار دیو. اِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوَا. تسی وادی مقدس دے وچ داخل ہو چکے ہو. اے میرے کلیم جنوں اگ سمجھ رہے ہیں او اگ نہیں، میں تے تیرا رب ہوں. امیجن کیجئے، تصور ذرا قائم کرو ہاں اتھے بیٹھے بیٹھے ہی کیسا ماحول ہوئے گا. رات دی تاریکی ہے، سناٹا ہے تے آواز آندی ہے انی انا اللہ. موسیٰ میں اللہ ہوں. اللہ اللہ. آ جڑی پہلی وحی موسیٰ کلیم تے آئی او دے وچ بھی حکم ہے انی انا اللہ لا الہ الا انا فاعبدنی
आकिमिस्सला लो लफ्ज़ नमाज फिर आ गया जे। मैं बड़ी मेहनत दे नाल ए मोतियां दी माला तुहाडे वास्ते परो के अठी दी नहीं तुहाडी खिदमत च हाज़र हुन्ना। और बड़े मुकद्दरां वाले ने जेड़े कुरान दे इन्हां महापारियां नूं अपनी अमली जिंदगी दी जीनत बना लेंदे ने। इन्नी अनल्लाह ला इलाहा इल्ला अना फअबुदनी व अकिमिस्सलाता लिज़िक्री। मूसा मैं तेरा रब अल्लाह, मेरे अलावा मबूद कोई नहीं, मेरी इबादत करो। अकिमिस्सलात दे मूसा नमाज भी अल्लाह अल्लाह। आ जड़ी सूरह मरियम दे मैं मुकाम पढ़ रहा सा ना, किते बीबी मरियम दा जिक्र है, किते हजरत इब्राहिम दा जिक्र है, किते इसहाक ते किते मूसा ते किते इस्माइल ते इदरीस दा जिक्र है, ते किते अल्लाह ने आदम ते किते नूह अलैहिस्सलाम दा तज़किरा ते किते याकूब अलैहिस्सलाम दा जिक्र फरमाया। ये सारे दा जिक्र फरमाने दे बाद ना ए सूरह मरियम 16वां पारा अल्लाह फरमांदे ने इज़ा तुतला अलैहिम आयातुर रहमानी खर्रू सुज्जदन व बुकिया। ए मेरे जिन्ने नबी सन ए सजदा करने वाले नमाजी सन, कहो सुभान अल्लाह। मालूम होया कि नमाज अल्लाह दे नबियां दी सुन्नत है। बोलो नमाज। एक होर दुखियारा जे औलाद नहीं मिली, अल्लाह जितने बे औलाद ने नेक पुत्र नसीब फरमा। तरले मिन्नता रब्बी हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यबा। ए अल्लाह एक एक ते दो यारा, अल्लाह किते अपने ज़करिया नू बेवारस ना छोड़ दई। बाबा जी आंदे ने मीम मौत दी आन जदवा चली और लोगो वस दे शहर वीरान हो गए। उल्लू बोल दे सुंजियां बैठ कांते खाली बंदे बाज मकान हो गए। जिन्ना बागन दे गहने टुर माली ओते सुक के टिंगरा वांग हो गए। ते पुत्र जिन्ना दे नहीं होए जहान उते, पुत्र जिन्ना दे नहीं होए जहान उते, गुम ओना दे नामो निशान हो गए। रब्बे ला तज़रनी फरदन वांता खैरुल वारिसीन। अल्लाह वेखी किते अपने ज़करिया नू अकेला ना छोड़ी। अल्लाह ने फरिश्ते नू भिजवाया। कुरान कह रहा फनादतुहुल मलाइकतु। जदों फरिश्ते ने नवीदे मुसर्रत सुनाई, नबी की कर रहे सन, वाहुवा काइमुन युसल्ली फिल मिहराब। ज़करिया दी जदों दुआ पूरी हुई, नबी ज़करिया नमाज पढ़ रहे सन। अल्लाह नमाजी बना दे। ये ते नबी सन ना हो एक नेक वली नाल भी तुहाडा तारफ करवा दिया। ते ए एडा चंगा है कि रब ने एदे नाम ते कुरान पाक दी एक पूरी सूरत उतार दी। हकीम लुकमान रहमतुल्लाह अपने बेटे नू बड़ियां वसीयतां करदे ने, तुसी भी करया करो। एक नसीहत, या बुनैया आकिमिस सलात। ओ बच्चिया पुत्रा नमाज कायम कर। अल्लाह सानू ते साडियां औलादां नू 5 वक्त दा नमाजी फरमा। मिलेगा कि मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, एक नमाज तो लेके दूसरी नमाज तक, एक जुमे तो लेके दूसरे जुमे तक
ایک رمضان تو لے کے دوسرے رمضان تک درمیان دے وچ ہون والیاں غلطیاں اللہ معاف فرما دیندے نے۔ انج سمجھو نا سویرے فجر پڑھ کے گئے سو، ہن جمعے دے وچ آن تو پہلے 100 غلطیاں کوتاہیاں میرے تواڈے تو ہو گئیاں، غیبت ہو گئی، چغلی ہو گئی، مندہ بول لیا۔ جمعہ پڑھ کے جاؤ گے، مینوں ایس کتاب دے اتارن والے دی قسم اللہ میریاں تواڈیاں صبح تو لے کے ہون تک دیاں خطاواں معاف فرما دیں گے۔ ایک موقع تے جگاں دے پیر علیہ السلام سمجھاندے نے، لوگو تواڈے چو کوئی بندہ او دے دروازے دے اگوں نہر گزردی ہوئے، او دے دروازے تو کینال ویو، یہ مطلب یہ ہوندا ہے نہر دا نظارہ جتھوں ملدا ہے او ہاؤسنگ سوسائٹی کینال ویو۔ تواڈے چوں ایک بندہ جدا گھر دا دروازہ کھلے تے سامنے نہر موجود ہوئے، آقا فرماندے نے 5 واری روزانہ نہر دے وچ غسل کرے، میل کچیل رہ جاندی، بول دے نہیں۔ چلو ہون تے سردیاں نے نہان تو ڈرنے آ، تے گرمیاں دی مثال لے لو، جڑا بندہ 5 واری روز نہر دے وچ نہائے میل رہندی۔ مصطفیٰ کریم علیہ السلام فرمان لگے یہی مثال 5 نمازاں دی ہے، جیڑا 5 نمازاں پڑھدا ہے او دی روح گناہاں دی میل کچیل تو اللہ پاک فرما دیندے۔ ایک روایت دے وچ میں ہنے پڑھ کے آ رہا، حضرت ابو ذر رضی اللہ عنہ فرماندے نے اے پتجھڑ دا موسم ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے نال مدینے چوں باہر نکلے، ایک جگہ تے درخت دے پتے زرد سن، آقا علیہ السلام نے ایک ٹہنی تو پکڑ کے انج اس درخت نو ہلایا تے او دے پتے زمین تے گرنا شروع ہو جاندے نے۔ میرے آقا ساڈے ول متوجہ ہوئے، اے میرے صحابہ، اے مثال تے نماز پڑھن والے آندی ہے جویں درخت دے پتے ہلدے جاندے نے، جیڑا 5 وقت نماز پڑھ دے او دے گناہ انجی ڈگ دے تے چڑھ دے جاندے نے۔ پروانے او نہیں سمجھے، آؤ ایک ہور روایت سنا دے آؤ، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک تے مسجد نبوی اللہ ویکھنی نصیب فرما دے۔ جماعت ہون والی ایک بندہ جلدی آیا، آ کے آندا ہے حضور میرے کولوں نا گناہ ہو گیا ہے، میرے تے حد لا دیو، مینوں پاک کر دیو۔ نبی پاک علیہ السلام فرمان لگے جماعت دا ٹائم ہے، نماز پڑھنا تے پھر وینے آ۔ نماز پڑھی، نماز دے بعد فٹافٹ اگے ہو کے تے پھر کہندا حضور میں بھی کوئی عرض سنائی سی۔ اے احساس بھی نصیب دے نال مقدر دے وچ آندا جے، گناہ ہی جاندا ہے، لیکن جنہ تے رب دی نظر کرم ہوئے او اپنے گناہ تے قائم نہیں رہندے، او شرمندہ ہو کے تے او اینا اکھاں دیاں بوکیاں دے نال پانی پر کے تے اپنے دل دی بنجر زمین نو آباد کرن دی کوشش کردے نے، تے جنہ دے کولوں گناہ تے غلطی ہو جائے او دے تے نادم تے شرمندہ فوری ہو کے تے اللہ دی بارگاہ دے اندر آ کے تے عرضیاں سناندے نے، اے عثمان مرکز والے ہو جے کدے گناہ ہوئی جائے یار اے اکھاں گلیاں کر کے اے بلیاں ٹلیاں کر کے ایک واری پروردگار دے اگے آ کے ترلا تے مار لیا کر، گناہگار بیکار میں بندہ تیرا
اور تیرے ہی در پہ آ گرا. انسان خطا کا پتلا ہے, انسان بھٹک بھی جاتا ہے, جب ٹھوکر اس کو لگتی ہے وہ تیرے ہی در پہ آتا ہے. تیرا در نہ کبھی میں چھوڑوں گا, اے گنہگار کی یہی صدا, گنہگار بیکار میں بندہ تیرا. جدوں دل دے وچ احساس پیدا ہو جائے تے ندامت شرمندگی ہو جائے, جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ, اے بندہ جڑا کہ اپنے گناہ دا تذکرہ سنا رہا سی, میرے صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں؟ عرض کردہ حضور میں آپ تو اڈے نال نماز پڑھی ہے. آقا فرمان لگے گل سن, گناہ ہو جائے نا, گناہ دے بعد آ کے چنگی طرح وضو کر کے نماز پڑھ لو, اللہ تو اڈے گناہ معاف فرما دیندے نے. اے رتبہ ہے نماز جیسی عظیم عبادت دا, جڑا مضمون تو اڈی فرمائش تے اج دے جمعے چ بیان ہو رہا ہے. اللہ دے تے عمل دی بھی توفیق دے دین. ایک ٹوٹکا ایک نسخہ ہو عرض کراں. اس وقت موبائل دا فتنہ کسے دجال دے فتنے تو کم نہیں ہے. یعنی سمجھو کہ دجال دی اطاعت دی اور تابعداری دی تیاری موبائل دی صورت دے وچ کروائی جا رہی ہے. نوجوان کہ جنہ دیاں انگلیاں کدے قرآن دے حروف تے چل دیاں سن, اج اینڈرائیڈ موبائل دی ٹچ سکرین تے رقص کر دیاں نے. اگلے دن میں نے صاحب زیادہ ایک کلپ سنا رہا سی کسی اسلامی اسکالر دا, اور کہنے لگے ساڈے لئی ڈوب مرن دا مقام نہیں کہ کدے جوان تے گھوڑے جنگاں دی زینت ہوندے سن, ہن جوان تے گھوڑے شاہ جی ویاہ وچ نچدے پھردے. ساڈا زبو حالی دا اے عالم وجہ کی ہے, اسی نماز چھوڑی. حقیقت بات ایکسپیریمنٹ کر کے دیکھے آجے. نماز دا پابند بندہ, لیکن شرط ہے کہ نماز دے تقاضے پورے کر کے پڑھنے والا ہوئے. نہیں تو ساڈا جڑا حال ہے, السلام علیکم رحمۃ اللہ, السلام علیکم, نماز دی دجی سلام بعدوں پھر دیے جیبوں پہلا موبائل کڈ کے وینیا اور قبولیت دا میسج آ گیا ہے. اگر نماز نو نماز سمجھ کے پڑھیا جائے, کیویں کیڑے موقع تے مولا علی یاد آ گیا, اللہ انہاں تے کروڑا رحمتاں فرما دے. وضو فرمان لگ دے تے کپ کپ آیا کر دے. کسی نے پوچھا علی بہادر تسی تے جنگاں دے وچ دشمناں دے چھکے چھڑا دیندے ہو, وضو دے وقت ایک کیفیت کیوں میں؟ حضرت علی رضی اللہ عنہ فرمایا کر دے مینوں ڈر لگدا ہے کہ میں کیڑے اللہ جی دی بارگاہ دے وچ عبادت دے واسطے کھڑا ہون دی تیاری کر رہے ہاں. یار کوئی ایک نماز زندگی دی ایہو جی پڑھ لئیے کہ نماز آپ بول کے دسے کہ مینوں پڑھیا گیا ہے. مگر نہ اقبال نے لکھے ہے میں کبھی جو سر بسجدہ ہوا تو زمین سے آنے لگی یہ صدا, تیرا دل تو ہے صنم آشنا, تجھے کیا ملے گا نماز میں. آئیے اگر موبائل دے فتنے دی وجہ تو فحاشی تے اوریانی دا شکار میری نوجوان نسل تے میرے بیٹے بیٹیاں, آئیے او دا حل میں عرض کر دیا. اللہ فرمان دے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر, نماز پڑھن والا بے حیائی دے قریب جاندا. جیڑا بندہ 5 ویلے مسجد چاہ کے نماز با جماعت پڑھدا ہوئے حسن دن رکھنا چاہیے. میرا نہیں خیال کہ او بندہ اپنے موبائل دے وچ کوئی گند رکھ سکتا ہے, بے حیائی رکھ سکتا ہے, برائی رکھ سکتا ہے, فتنہ رکھ سکتا ہے. اے نماز دا فائدہ جے تے جے نہ پڑھی, اے آخری 2-4 باتاں ہن توجہ دے نال سن لو تے میرا سلام جے. جے نہ پڑھی
ایک پڑھ لئی چار چھڈ دتیاں، چار پڑھ لیاں ایک چھڈ۔ کئی بیبیاں بندے میرے کو دم کروانا ہوندے نا، نماز پڑھ دے ہو بڑے فخر نال آندے نے کاری صاحب جھوٹ نہیں بولنا، بس 3 کو پڑھنے 2 نہیں پڑھیاں جاندیاں۔ یار کوئی عالم ہے؟ میرا نہیں خیال کہ 5 وقت نماز دا حق ادا کرنے والا وہ کدے نماز دا تارک ہوئے۔ نماز پڑھی ہوئے تے دجے ڈنگ دل آپے کوکدا ہے کہ چل مسجد دی طرف، حیا علی الصلاۃ دیاں آوازاں آ رہیاں نہیں۔ اگر نماز دے تارک ہو گئے نقصان کی ہوئے گا؟ اے جڑا مقام میں قرآن پاک دا پڑھیا سا نا کہ نیک بندیاں دا تعارف ہے، رب دے ولیاں نبیاں دا تعارف ہے، تے او سارے نمازی سن۔ اگے کی ہے اللہ فرماندے نے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ ان نبیوں دے بعد آن والے ان نہ خلف آئے اضاعوا الصلاة واتبعوا الشهوات، انہاں اپنے خواہشاں دی پیروی کیتی تے نمازاں نو ضائع کیتا۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، لوگوں مسلمان دے تے کافر دے درمیان فرق نماز دا ہے۔ اگر میں اے لفظ کہاں تے میں تہاڈا مجرم، میں تے بات جگاں دے پیر دی سنا رہا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ میرے پیغمبر علیہ السلام اپنی مرضی دے نال نہیں بول دے۔ آقا فرماندے نے جڑا بندہ نماز نہیں پڑھدا او دا اسلام دے نال تعلق کوئی نہیں، او دا ایمان دے نال تعلق کوئی نہیں۔ ایک موقع تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا جڑا نماز دی حفاظت کرے کانت لہو نور و برہان و نجات یوم القیامہ، قیامت نو اے دی نماز دے لئی نور، اے دی بخشش دی دلیل تے نجات دا سرٹیفکیٹ بن جائے گی۔ ومن لم یحافظ علیہا، جڑا نماز نہیں پڑھدا، ایک پڑھ لی 4 چھوڑیاں، 4 پڑھ لیاں 1 چھوڑ دیتی۔ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا لم تکن لہو نور ولا برہان ولا نجات، او دے لئی نور بھی نہیں ہوئے گا، او دے لئی نجات بھی نہیں ہوئے گی تے دلیل بھی نہیں ہوئے گی۔ ویوم القیامت وکان یوم القیامت ما قارون وفرعون وحامان وابی بن خلف، قیامت دا دن ہوئے گا بے نماز قارون جیسے بے ایمان دے نال، فرعون جیسے رب دے نافرمان دے نال، اور قارون جیسے بد نصیباں دے نال، حمان جیسے رب دیاں حداں توڑن والے، تے ابی بن خلف جیسے کافراں دے نال کھڑا ہوئے گا۔ سوچو قیامت دا دن ہوئے گا کنہ دی صف دے وچ اسی کھڑے آ۔ 5 نمازاں تے دور دی بات، ایک موقع تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا سی او بندہ جدی ایک دن عصر دی نماز چھٹ جائے، ایک دن جان بوجھ کے عصر دی نماز قضا کر دے، اللہ او دے پہلے سارے اعمال ہی برباد کر دیندے نے۔ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نے تے اتھوں تک فرمایا بے نماز دا نہ جنازہ پڑھو نہ مسلمانہ دے قبرستان چ دفن کرو۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا فتوی کہ بے نماز نو قید دے وچ سٹ دیو، یا توبہ کر کے نمازی بن جائے یا جیل دے وچ ہی مر جائے۔ آخری بات غنیت الطالبین دے وچ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نے حضرت علی رضی اللہ عنہ تو ایک روایت مروی لکھی ہے۔ آپ فرماندے نے بے نماز نو 15 سزاواں ملدیاں، کنیاں؟ 6 سزاواں دنیا دے وچ، 3 موت دے ویلے، 3 قبر دے وچ تے 3 قیامت والے دن۔ پہلی سزا دنیا دے وچ بے نماز دا ناواں اللہ دے بندیاں دی لسٹ چوں خارج ہو جاندا ہے۔ دوجی سزا بے نماز دی زندگی چوں برکت ختم۔ تیجی سزا اے نوٹ کرن والیاں چیزاں نے، بالخصوص جنہاں نے اپیل کیتی سی اج دے جمعے دا عنوان رکھن دی۔
پہنچائیے میرا یہ پیغام لوگاں تک۔ تیسری سزا بے نماز دے رزق چوں برکت۔ چوتھی سزا جب تک نماز شروع نہ کرے وہ باقی کوئی نیکی قبول نہیں جے ہوندی۔ پنجویں سزا بے نمازی دی دعا قبول نہیں جے ہوندی۔ چھٹی سزا بے نمازی کسے کولوں بھی دعا کروائے تے اونوں رب دے ولیاں دی دعا بھی نہیں جے لگدی۔ پھر ایتھے تے نہیں نہ بیٹھے رہنا، ایک ویلا آ جانا موت والا۔ تین سزاواں موت دے ویلے بے نماز نوں ہونگیاں۔ نمبر ایک، آقا فرماندے نے پیاسیاں موت آئے گی، 7 دریاواں نوں یہ دے حلق چ پا دیو تے یہ دی پیاس نہیں مکے گی۔ اللہ میری توبہ۔ دوسری سزا موت دے وقت بے نمازی دی، اینو اچانک موت آئے گی۔ کئیاں نوجوانہ بیٹے نو میں کہنا نہ نمازی بنو، او بڑھے ہو کے نماز ہی پڑھنی ہے، کی پتا رب نے اتھوں اٹھ کے جانا بھی نصیب کرنا ہی کہ نہیں۔ اچانک موت آئے گی۔ تیسری سزا بے نماز موت دے وقت او دے کندیاں دے اتے پتھراں تے لویاں دے نالوں زیادہ وزن ہوئے گا۔ قبر دے وچ چلے گئے، پہلی سزا قبر دے وچ بے نماز دی قبر تنگ ہو جائے گی۔ میری لائبریری دے وچ عربی اخبار دی ایک تصویر موجود ہے، اگر میں کتے تلاش کراں گا، بہت پرانی 20-25 سال پرانی میرے ریکارڈ چ پئی ہے۔ او دا اوپر ٹائٹل سی اخبار دا عقوبۃ تارک الصلاۃ، بے نمازی دا انجام کی ہے۔ ایک بندے نو قبر دے وچ دفن کیتا، کسے ضرورت دے تحت قبر چند منٹاں بعد کھولنی پئی تے ایک اسدہا نے او دے کفن نو اپنی لپیٹ دے وچ لیا۔ اللہ بچا کے رکھے، بڑے ماڑے ہاں، ماڑی جی سر پیڑ برداشت نہیں ہوندی، دعا کرو اللہ قبر دی تنگ تے اوکھی گھاٹی دے وچ اپنی رحمت دے نال کامیاب فرما دے۔ بے نماز دی قبر تنگ ہو جائے گی تے بے نماز دی قبر چ دوسری سزا ہنیرا ہی ہنیرا ہوئے گا۔ تیسری سزا بے نماز منکر نکیر دے امتحان دے وچ فیل ہو جائے گا۔ آخرت دا دیہڑا آ جائے گا، وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَن بَعَثَنَا مِن مَّرْقَدِنَا۔ قیامت دا دن ہوئے گا تے قبراں شک ہون گیاں تے حیران ہو کے پوچھن گے ہن تے آندا ہے اے مولوی فنڈامنٹل لوگ نے ایویں تکیہ نوسی تاریخی کہانیاں سناندے نے۔ قیامت دا دن ہوئے گا تے آکھن گے یا ویلنا من بعثنا من مرقدنا، اے لٹے گئے برباد ہو گئے، ساڈیاں قبراں دے وچوں سانو کنے اٹھایا ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ عنہ فرماندے نے بے نماز نو قیامت والے دن جڑیاں سزاواں ملن گیاں، پہلی سزا ہوئے گی جدو قبر چو اٹھ کے رب دے دربار دے وچ جائے گا تے اللہ دے تے ناراض ہون گے۔ جس بی بی دا خامد ناراض ہوئے او دا تے صرف گھر اجڑ دا جے، مینوں ایس کتاب دے اتارن والے دی قسم جے، جدے تے رب ناراض ہوئے او دی دنیا بھی اجڑ جاندی جے، او دی آخرت بھی اجڑ جاندی جے۔ بے نماز اللہ دی بارگاہ چ جائے گا، اللہ دے تے ناراض ہون گے۔ دوجی سزا بے نماز دا حساب سخت ہوئے گا۔ اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ، قیامت نو جدو کھاتے کھولے جان گے جڑی پہلی انویسٹیگیشن ہونی ہے نماز دے بارے ہونی ہے۔ آقا فرماندے نے جے نماز دے پیپر چو پاس ہویا تے باقی معاملے ویکھے جان گے، جے نماز دے وچ فیل ہو گیا اللہ انو جہنم دے وچ گرا دے۔ بے نماز دا حساب سخت ہوئے گا۔ تیسری تے 15ویں آخری سزا بے نماز نو اللہ پاک اٹھا کے سدھا دوزخ دے وچ گرا دیں گے۔ پھر کر جا کے سورہ مدثر دی تلاوت کیجئے، فی جنات
यतसाअलून अनिल मुजरिमीन। जन्नत वाले जहन्नम वाले तो पूछणगे मा सलककुम फी सकर, और तुहानू केड़ी चीज ने दोज़ख च गिराया? कुरान कह रहा है कालू लम नकु मिनल मुसल्लीन, कहणगे तुसी नमाज पढ़दे सो, असी नमाज नहीं सा पढ़दे। तुसी नमाज़ां पढ़ के जन्नत दे विच चले गए, असी नमाज़ां दी कोताही करके दोज़ख दे विच आ गए। अल्लाह मैनू तुहानू साडे घरां वालियां नू, साडे बच्चियां नू, साडियां आउण वालियां नस्लां नू 5 वक्त दा नमाजी बना।